سپریم کورٹ نے خواتین تے اقلیت دی مخصوص نشستاں پی ٹی I نوں دین دا حکم جاری کر دتا۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی چ 13 رکنی لارجر بینچ نے سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دے متعلق کیس دی سماعت تے فیصلہ محفوظ کیتا سی۔ لارجر بینچ چ جسٹس قاضی فائز عیسیٰ دے علاوہ جسٹس منیب اختر، جسٹس منصور علی شاہ، جسٹس اطہر من اللہ، جسٹس عائشہ ملک، جسٹس شاہد وحید، جسٹس اظہر حسن رضوی شامل سی۔ ایس توں علاوہ جسٹس یحییٰ آفریدی، جسٹس جمال مندوخیل، جسٹس محمد علی مظہر، جسٹس عرفان سعادت، جسٹس نعیم افغان تے جسٹس امین الدین وی بینچ دا حصہ سی۔ سنی اتحاد کونسل دی مخصوص نشستاں دے متعلق فیصلہ سنان توں قبل فل کورٹ دے دو اجلاس وی منعقد ہوئے۔ چیف جسٹس پاکستان نے دسیا کہ سنی اتحاد کونسل دی درخواست تے فیصلہ 8 دی اکثریت دا فیصلہ اے جو جسٹس منصور علی شاہ نے تحریر کیتا۔ سپریم کورٹ نے خواتین تے اقلیتاں دی مخصوص نشستاں پی ٹی I نوں دین دا حکم جاری کردے ہوئے کہیا اے کہ پی ٹی I مخصوص نشستاں دے حصول دی حقدار اے۔ پی ٹی I اس فیصلے دے 15 روز وچ اپنے مخصوص افراد دی نشستاں دے نام دی فہرست دے۔ فیصلے چ کہیا گیا اے کہ پنجاب، خیبر پختونخوا تے سندھ وچ مخصوص نشستاں پی ٹی I نوں دے دتے جان۔ سپریم کورٹ نے پی ٹی I نوں پارلیمنٹ تے صوبائی اسمبلیاں وچ بطور پی ٹی I قرار دے دتا تے سنی اتحاد کونسل دی اپیلاں مسترد کر دتیاں۔ لاہور اچ مون سون دا طوفانی سپیل، 242 ملی میٹر بارش نے شہر تالاب بنا دتا۔ واسا حکام نے لاہور اچ ہون والی بارش دے اعداد و شمار جاری کردے ہوئے دسیا اے کہ سب توں زیادہ بارش تاج پورہ اچ 242 ملی میٹر ریکارڈ کیتی گئی۔ لکشمی چوک اچ 130، مغل پورہ 132 تے گلشن راوی اچ 133 ملی میٹر بارش ریکارڈ کیتی گئی۔ ایس توں علاوہ چوک ناخدا تے 122، اقبال ٹاؤن اچ 128، قرطبہ چوک اچ 125، سمن آباد 135، ایئرپورٹ 71، اپر مال 123، گلبرگ 41، نشتر 129، جیل روڈ 55 تے فرخ آباد اچ 119 ملی میٹر بارش ریکارڈ کیتی گئی۔ انتظامیہ دے مطابق لاہور دے علاقے ڈیوس روڈ، چائنا چوک، کینال روڈ، گڑھی شاہو، علامہ اقبال روڈ، اللہ روڈ، کشمیر روڈ، ایجرٹن روڈ، جوہر ٹاؤن، شملہ پہاڑی تے اطراف وچ بارش دا سلسلہ جاری اے، جس دے سبب کئی اہم مقامات تے بارش دا پانی جمع ہو گیا اے۔ فقہ حنفی دے مطابق طلاق ہو گئی تے عدت the case بندا ہی نہیں، جج افضل مجوکا دے ریمارکس۔ ایڈیشنل ڈسٹرکٹ تے سیشن جج محمد افضل مجوکا دا اپیلاں تے سماعت کر رہے نیں، جدکہ خاور مونیکا دے وکیل اپنے دلائل دے رہے نیں۔ اسلام آباد ہائی کورٹ دے حکم دے مطابق مرکزی اپیلاں تے فیصلہ کرن دا اج آخری روز اے۔ دوران سماعت وکیل خاور مونیکا نے دلائل دیندے ہوئے کہیا اے کہ ریاست دا سربراہ عوامی نمائندے ہون دے ناطے عوام نوں ہر طرح توں جوابدہ ہوندا اے۔ سلمان اکرم راجہ ایڈووکیٹ دی جانب توں ٹرائل کورٹ اچ جرح دے دوران دتے گئے فیصلیاں اچ کجھ گزارشات کرنا چاہواں گا۔ ٹرائل کورٹ اچ دوسرے خاوند دے فوت ہون توں بعد خاتون دا جائیداد اچ حصہ لین دے حوالے توں اک ججمنٹ دتی گئی اے۔ ایس عدالتی فیصلے نوں بطور ریفرنس دینا سمجھ توں بالاتر اے۔ اگر جیل اچ ایہناں دے موکل نوں پتہ لگے کہ ایہناں دے وکلا نے ایہہ عدالتی فیصلے دتے، ایہناں نوں ہارٹ اٹیک ہو جائے۔ عدالت نے کیس دی سماعت کل 8:30 وجے تک ملتوی کر دتی۔ ود ہولڈنگ ٹیکس دے خلاف فلور ملز دی ہڑتال دا دوسرا روز، ملک اچ آٹے دی قلت دا خدشہ۔ چیئرمین پاکستان فلور ملز ایسوسی ایشن عاصم رضا دا کہنا سی کہ ساڈا مطالبہ جائز اے کہ ود ہولڈنگ ٹیکس واپس لین، اسی ٹیکس ایجنٹ نہیں بن سکدے۔ عاصم رضا دا کہنا سی کہ حکومت نے ساڈے توں رابطہ کیتا، نہ ہی ایف بی آر نے ایس حوالے توں کوئی گل کیتی۔ اسلام آباد، راولپنڈی، ملتان، بہاولپور، سکھر، روہڑی تے حیدرآباد سمیت ملک دے بیشتر شہراں اچ فلور ملز مالکان دی جانب توں ہڑتال کیتی جا رہی اے۔ ہڑتال دے باعث فلور ملز توں مقامی مارکیٹس نوں آٹے دی ترسیل مکمل طور تے بند اے تے ملز مالکان دا کہنا اے کہ ٹیکس دے خلاف احتجاج جاری رہے گا۔ مارکیٹ ذرائع دا کہنا اے کہ اگر مذاکرات کامیاب نہ ہوئے تے ملک بھر اچ آٹے دی قلت دا شدید خدشہ اے۔